عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا وہ عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا وہ جیتے چاوے جھکا دے میں عاشق دا سر نہ کعبہ نہ کربلا میں خدا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین۔ اچھا کو سبحان اللہ، جنہوں قرآن سن کے مزہ آندہ ہے اچھا کہ سبحان اللہ۔ میں قرآن دوبارہ پڑھسا پھر پتہ سلجی کیرا قرآن سن کے سبحان اللہ آندہ ہے۔ اللہ نے ارشاد فرمایا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی سبحان اللہ توڑے سبحان اللہ تبی سبحان اللہ۔ غرامی قدر حباب رب کریم نے فرمایا ان اول بیت وضع للناس، فرمایا سب تو پہلے جس گھر نو تعمیر کیتا گیا، فرمایا لوگاں واسطے انساناں واسطے، فرمایا او اللہ دا گھر کعبۃ اللہ ہے۔ فرمایا جدوں اس گھر نو بنایا گیا، فرمایا اس گھر دے ارد گرد ہر طرح دی برکت رکھی ہے۔ اللہ نے عالمین واسطے اس گھر نو ہدایت والا بنا چھوڑے آئے۔ المختصر میرے نبی دے غلاموں، حضرت ابراہیم علیہ السلام نے گھر بنایا، اللہ دا گھر بنایا، بیت اللہ دی تعمیر فرمائی ہے۔ بیت اللہ دی تعمیر کرنے واسطے جڑے جڑے معاملات جڑیاں مشکلات پیش آئیاں، المختصر حضرت ابراہیم علیہ السلام اس پتھر تے تشریف فرما ہو گئے ہیں۔ آج بھی او پتھر مقام ابراہیم دے نام تو کعبہ دے اندر موجود ہے۔ میرے نبی دے غلاموں جدوں اس پتھر دے کھڑے ہو گئے نے، پتھر تے کھڑے ہو گئے، اللہ دا گھر پہ بنا دینے، دیواراں اونچیاں ہوندیاں جا رہیاں، پتھر بھی ہوا دے اندر اڑدا جا رہا ہے۔ اس پتھر نے حضرت ابراہیم دے قدماں دا بوسہ لے لیا، اس پتھر نے حضرت ابراہیم دے قدماں دا بوسہ لے لیا۔ رب کریم نے اس پتھر دی بھی شان بیان فرما چھوڑی ہے۔ میں آنا لوگوں اج لوگ اللہ والیاں دی گل کرنے واسطے بڑے دلیلاں منگدے نے، آندے نے دلیل تے وہ تیری گل ہے، اللہ والیاں دی کی شان ہے۔ میں آکھاں اللہ والے تے دور دی گل ہے، اللہ والیاں دے نال پتھر لگ جائے، اس پتھر دا ذکر رب قرآن دے اندر بیان کر چھڑدا ہے۔ رب کریم نے قرآن دے اندر اس پتھر دے بارے ارشاد فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ تیرے پیارے محبوب لجپال نبی مدینے والے آقا مدینے والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے جد امجد نے رب کریم نے حضرت ابراہیم علیہ السلام نو دو پتر عطا فرمائے۔ ایک پتر حضرت اسحاق علیہ السلام، دوسرا پتر حضرت اسماعیل علیہ السلام۔ بقیہ انبیاء حضرت اسحاق علیہ السلام تو آپ دی لڑی تو آئے، آپ دی پشت تو آئے،
اور حضور علیہ السلام نو رب کریم نے حضرت اسماعیل دے متھے تے آپ دی پیشانی تے سجا کے رکھیا. شاید تو انہوں سمجھ نہیں آئی. حضرت ابراہیم علیہ السلام میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے جد امجد. حضرت ابراہیم علیہ السلام تو بعد جتنے نبی آئے ہو حضرت ابراہیم دی اولاد چوں آئے. حضرت ابراہیم دی اولاد حضرت اسحاق علیہ السلام دی پشت تو جتنے نبی آئے آپ دی آل چوں آئے. لیکن جدو میرے تے تیرے پیارے محبوب دی واری آئی تے حضرت اسحاق چو نہیں بلکہ اللہ رب العزت نے حضرت اسماعیل دی لڑی چو مصطفیٰ نو پیدا فرمایا. حضرت اسماعیل علیہ السلام دی لڑی چو میرے تیرے پیارے محبوب علیہ السلام نو پیدا فرمایا. کملی والے آقا علیہ السلام دی حدیث سے مقدسہ فرمایا کہ میں پاک پشتاں تے پاک رحمت تو منتقل ہندہ ہویا. فرمایا کہ میں دنیا تے آیا پتہ چلیا کہ حضرت ابراہیم دے متھے تے مصطفیٰ دا نور چمکیا تے حضور علیہ السلام دا نور حضرت ابراہیم تو بعد حضرت جناب اسماعیل دے متھے تے چمکیا. اے رب کریم نے حضرت اسماعیل علیہ السلام نو ایک انوکھی شان عطا فرمائی. اے انوکھا رب کریم نے مقام حضرت اسماعیل علیہ السلام نو دیتا. المختصر میں اپنے موضوع دی طرف آما. حضرت ابراہیم علیہ السلام نو رب کریم نے بڑیاں آزمائشاں دے اندر گزاریا. پچھلا جمعۃ المبارک میں اس موضوع تے چھوڑیا سی اتھی شروع کرن لگا. رب کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر قرآن دے اندر دوسرا سپارہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. اس آیہ مقدسہ دے اندر 3-4 چیزاں بیان فرمائیاں تے رب کریم نے ارشاد فرمایا کہ اساں آزمانے ہاں اپنے پیارے انو. وَلَنَبْلُوَنَّكُمْ مِنَ رب کریم نے فرمایا کہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ. خوف دے نال رب کریم نے پہلا چیز ارشاد فرمائی کہ خوف دے نال آزمایا. حضرت ابراہیم علیہ السلام نو بھی ایسے طریقے دے نال کہ جدوں حضرت ابراہیم علیہ السلام دنیا تے تشریف لے کے آئے رب کریم نے کس انداز دے نال حضرت ابراہیم علیہ السلام دی پرورش فرمائی. پھر او ویلا آیا حضرت ابراہیم علیہ السلام اکیلے تنے تنہا اللہ دی وحدانیت دا اقرار کرن والے, اللہ دی وحدانیت دا اعلان کرن والے, تنے تنہا نمرود بادشاہ اور ساری دنیا دے اتے نمرود اپنا انا ربکم الاعلی دا دعویٰ پیا کردہ ہے, اپنے آپ نو سجدہ پیا کرواندہ ہے, آندہ ہے کہ میں ربا منو سجدہ کرو. تنے تنہا حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دی وحدانیت دا اعلان فرمایا. اچھا بولو ذرا سبحان اللہ. تنے تنہا اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام دی زبان تو اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام دی زبان تو اعلان فرمایا اللہ ایک کے وحدہ لا شریک ہے. رب کریم نے حضرت ابراہیم علیہ السلام نو اس جگہ تے آزمایا. تنے تنہا نمرود دے سامنے کھڑے ہو گئے. پھر او ویلا آیا کہ جدو حضور علیہ السلام دے جد امجد حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے انہاں دے بتاں نو توڑیا تو بتاں نو توڑ کے تے کواڑا جیڑا ہے انہاں دے سب تو وڈے بت تے سامنے ان دے کندھے تے لکھ دتا. المختصر واقعہ تو سب بتھیری مرتبہ سنیا. اس جگہ تے بھی رب کریم نے حضرت ابراہیم علیہ السلام نو آزمایا. سارے اکٹھیاں ہو کے آکھن لگے جناب ابراہیم نے ساڈے بتاں نو مارے ہے, ابراہیم نے ساڈے بتاں نو توڑ پھوڑ کیتی ہے, اس وقت حضرت ابراہیم نو سزا دیتی جاوے. معاذ اللہ علیہ باللہ. حضرت ابراہیم علیہ السلام دے واسطے او اتنی بڑی اگ جلائی گئی اور اس اگ دے اندر حضرت ابراہیم علیہ السلام نو سڑایا گیا. المختصر رب کریم نے قرآن نازل فرمایا. اچھا آنکھوں میں قرآن پڑھنا ذرا سبحان اللہ. حضران گرامی قدر پروردگار عالم نے قرآن دے اندر ارشاد فرمایا قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم. رب
کریم نے حضرت ابراہیم علیہ السلام دے بارے ارشاد فرما دیتا تیرا تے میرا قرآن تیرے تے میرے اس قرآن دے اندر جس قرآن دے اندر رب کریم نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ اس قرآن دے اندر شک و شبہ دی کوئی گل نہیں ہے اس قرآن دے اندر رب کریم نے فرمایا اساں اگنو حکم فرما دیتا ہے اگ ٹھنڈی ہو جا حضرت ابراہیم تے سلامتی والی ہو جا غرامی قدر حباب ادھر حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے اندر ڈالیا گیا جدو اگ دی طرف جا رہے ہیں حضرت جناب اسماعیل حضرت جناب جبریل علیہ السلام آپ حضرت ابراہیم دی بارگاہ دے اندر آ گئے کہ حضرت ابراہیم دی بارگاہ دے اندر آ کے عرض کردے نے سونے حکم فرمانا تسا حکم فرماؤ ہنہیں ہوا چلا دیوا ساری اگ بجھ جائے گی ہنہیں پانی دا فرشتہ حکم دیوا تے پانی فرشتہ بارش برسا دے اگ بجھ جائے گی حضرت جناب ابراہیم علیہ السلام نے اے نہیں فرمایا جلدی کر اگ نو بجھا دے اے نہیں فرمایا کہ جلدی کرو ہوا چلاؤ اگ بجھ جائے نا حضرت جناب ابراہیم علیہ السلام نے آپ نے فرمایا جبریل چلا جا رب جو چاہے گا اج ہوے گا اگر میرا رب چاہتا ہے میں اگ دے اندر چلا جاواں میں اگ دے اندر جان واسطے تیار حضرات گرامی قدر حضرت ابراہیم اگ دے اندر چلے گئے جناب ابراہیم علیہ السلام کئی دن تک اگ دے اندر رہ گئے لیکن جدو اللہ چاہے اگ کیویں چلا سکتی ہے رب نے فرمایا اساں اگ نو حکم عطا فرما دیتا ہے المختصر میرے نبی دے غلاموں اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام نو اس چیز دے امتحان دے اندر بھی کامیاب پایا ہے المختصر حضرت ابراہیم علیہ السلام نو ہر جگہ تے امتحان ہر جگہ تے امتحان او میرے نبی دے غلاموں ذرا غور تک اج تیرے تے میرے تے امتحان آ جائے اساں بڑا پریشان ہو جانے ہیں کوئی مشکل ویلا آ جائے بڑے پریشان ہو جانے ہیں لیکن اے عشق جڑا حضرت ابراہیم نو ہر امتحان دے اندر کامیاب کر دیندا ہے اے عشق جڑا حضرت ابراہیم نو حضرت اسماعیل دے گلے تے چھری چلاون واسطے تیار کر دیندا ہے اے اللہ دا عشق ہے جڑا حضرت ابراہیم نو ہر امتحان دے اندر کامیابی دین جا رہے ہیں ایسے واسطے پیرے بابو نے ایک چیز ارشاد فرمائی پیرے بابو فرمانے نے عشق ماہی دے گالایا کہ اینا لگیاں کون بجھاوے میں کی جانا ذات عشق بھی او جیڑا در در جا جھکاوے وہ نہ سوے نہ سون دے تے ستیان جگاوے ایسے عشق تو باہو او میں قربان ایسے عشق تو باہو او جڑا بچھڑے یار ملاوے ہو او عشق جڑا حضرت ابراہیم نو اگ دے اندر لے گیا او عشق جڑا حضرت ابراہیم نو پتر تو جدا کروا گیا او عشق جڑا حضرت ابراہیم نو حضرت اسماعیل دے گلے تے چھری چلاون واسطے تیار کر گیا گرامی قدر احباب جدوں اللہ نے عشق نو پیدا کیتا نا عشق نو پیدا فرمایا علماء فرماندے نے جدوں عشق نو پیدا فرمایا تے اللہ نے پہاڑاں تے اس عشق دے وزن نو ڈالن دی کوشش فرمائی
تو پہاڑا نے انکار کر دیتا، فرشتیاں انکار کر دیتا، رب دیاں دیگر مخلوقات انکار کیتا، تو جدو واری آئی انسان دی تو انسان آکھیا ربا اگر تو عشق دینا چاہتا ہے تو میں عشق دا بوجھ چک لواں گا. اچھا بول ذرا سبحان اللہ. اگر تو عشق دا بوجھ چکانا چاہتا ہے میں چک لیواں گا. حضرات کرام یہ کہتا رب نے فرمایا عشق دا بوجھ چکنا بڑا ڈاڈا. انبیاء والی رب کریم نے پھر ساری چیزاں دسیاں. جدو فرشتیاں نے عرض کیتی نا سونیا انسان کیوں بنایا ہی، تے رب نے پھر فرشتیاں نو فرمایا تانوں نہیں پتا انسان اساں کیوں پہ بنانے ہاں. المختصر میرے نبی دے غلام اور جدو حضرت ابراہیم علیہ السلام اگ دے اندر چلے گئے، آپ نے عشق دی اگ دے اندر اپنے آپ نو چلانا شروع کیتا ہے. المختصر رب کریم نے فرشتیاں دے سامنے فرمایا فرشتیوں تساں آندے سو انسان نو پیدا کیوں کیتا؟ ویکھنا جڑا عشق دا بوجھ چکی پھردا جے، اوے تساں عشق دا بوجھ چکنا انکار کر دیتا سی، لیکن جدو انسان دی ماری آئی اساں انسان نو آکھیا اے انسان اگر عشق دا بوجھ چکنا پیا چک لویں گا. آکھیا یا اللہ تو پیدا فرمایا تو عشق دا بوجھ چکا میں چک لواں گا. رب نے فرمایا عشق دا بوجھ چکن واسطے تینو جنت چوں نکل کے زمین تے جانا پینا ہے. انسان آکھیا عرض کیتی سونیا جویں تو چاہے جنت تو نکال لئی زمین تے بھیج دے، میں زمین تے جاون واسطے تیار. عرض کیتی مولا جویں چاہے عشق دا بوجھ چکا لے. رب نے فرمایا زمین دے جا کے 300 سال رونا پینا ہے. عرض کیتی سونیا رو لواں گا. رب نے فرمایا 300 سال رومن تو بعد رب دے ترلے کڈنے پینے نے. عرض کیتی سونیا کڈ لواں گا. عرض کیتی سونیا 300 سال رومن تو بعد 950 سال اللہ دی تبلیغ کرنی پینی ہے. عرض کیتی سونیا کر لواں گا. فرمایا تینو اگ دے چھالا مارنیاں پینیاں نے. عرض کیتی سونیا مار لواں گا. آکھیا بیوی بچے چھڑنے پینے نے. عرض کیتی سونیا چھڑ دیواں گا. فرمایا پتر دے گلے تے چھری رکھنی پینی ہے. عرض کیتی سونیا رکھ دیواں گا. فرمایا یوسف سن کے تینو بازار چ وکنا پینا ہے. عرض کیتی سونیا وک جاواں گا. فرمایا محمد مصطفیٰ نام لے کے تینو بازاراں چ پتھر کھانے پینے نے. عرض کیتی سونیا کھا لیواں گا. فرمایا کربلا دی زمین میں گی 6 مہینے دا عسکر کہانا پینا ہے. 18 سال دا اکبر کہانا پینا ہے. کربلا دی زمین تے انہوں محمد دینے پینے نے. کربلا دی زمین تے اپنا سر تن تو جدا کروا کے اور نیزے تے چڑھ کے قرآن پڑھنا پینا ہے. انسان آکھیا مولا سارا کچھ کرنا پینا ہے، میں کرن تیار ہاں. میں اس واسطے آکھیا نا خدا دی عزت دی قسم ہے عشق جڑا عشق دا بوجھ اج انسان چکی پھردا ہے. اج انسان نے اللہ دے عشق دا بوجھ چکیا. حضرت ابراہیم اگ دے اندر چلے گئے. اج انسان نے عشق دا بوجھ چکیا. اج حضرت ابراہیم نے پتر دے گلے تے چھری چلا چھوڑی ہے. میں ایسے واسطے عرض کرنا مانا بیلیو پیرے باپو نے جملہ بول کے ختم کر چھڑنیے گا. تو بابے بلے شاہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا
دسے نہ کعبہ دینا کربلا میں خدا جنہوں عشق آ جاوے تو پھر اے نہیں ویکھیا جاندہ کہ سامنے کون ہے پھر ایک کوئی گل کہ یار کی چند ہے یار دی رضا کیے حضرت ابراہیم علیہ السلام نے بھی ایک کوئی گل کی تھی المختصر حضرت ابراہیم علیہ السلام دیاں دو شادیاں ایک حضرت حاجرہ رضی اللہ تعالی عنہ ایک حضرت اما سارہ رضی اللہ تعالی عنہ دو میں شادیاں ہوئیاں نا جدوں دو شادیاں نے اولاد کوئی نہیں حضرت حاجرہ چوں 90 سال دی عمر چوں حضرت ابراہیم نو رب نے اولاد عطا فرمائی اچھا بولو ذرا سبحان اللہ اللہ رب العزت نے 90 سال دی عمر چوں بعض روایت دے اندر 86 سال دی عمر چوں رب کریم نے حضرت حاجرہ تو پتر عطا فرمایا اور نام کی حضرت اسماعیل دو بیویاں نے ہم تو انہوں بہتر اس چیز دا آئیڈیا انسان ہومن دے ناتے بتقاض بشریت جس بیوی چوں اولاد ہوئے ناتے انسان دا مرد دا ملان اس بیوی دی طرف زیادہ ہوندہ ہے حضرت حاجرہ دی طرف حضرت ابراہیم دا ملان زیادہ چونکہ آپ دا بیٹا ہے ادھر زیادہ توجہ ہو گئی حضرت سارہ پہلی بیوی نے تو ادھر ملان ذرا گھٹ ہو گیا ذرا توجہ گھٹ ہوئی تے حضرت سارہ دے دل دے اندر گل آ گئی آپ نے نا حضرت ابراہیم نو بٹھایا تے بٹھا کے عرض کی تھی کہ میرے سر دے تاج ہو لیکن میں نو اے چیز برداشت نہیں کہ تساں حضرت حاجرہ دی طرف جاؤ اور زیادہ تے اور میں انتظار دے اندر بیٹھا حضرت ذیوقار حضرت حاجرہ رضی اللہ تعالی عنہ نو حضرت سارہ رضی اللہ تعالی عنہ آپ نے عرض کی تھی کہ تساں حضرت حاجرہ تے آپ دے بیٹے نو نا ایسی جگہ تے چھوڑاؤ کہ میری نظرہ دے سامنے نہ رمن جدو اتنی گال ہوئی تے آسمان دی طرف رب نال حضرت ابراہیم لو لگائی تے رب دی بارکہ دے اندر عرض کی تھی سونیا کرم فرما ساری زندگی آزمائشاں چو گزر گئی تھی پھر آزمائش رب کریم نے ارشاد فرمایا جیویں میری بندی سارہ کہن دی ہے نا اویں تو کر جیویں میری بندی سارہ دا حکم او جس طرح کہہ رہی ہے میری بھی رضا اندے ویچی ہے حضرت ذیوقار رب کریم نے حکم فرمایا سفر شروع کرو حضرت ابراہیم نے اپنی بیوی حضرت حاجرہ نو اپنے بیٹے حضرت سیدنا ابراہیم اسماعیل علیہ السلام نو نال لیا ہجرت فرمائی ملک شام تو چلے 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 اس مقام تے پہنچے جس مقام تے آج صفا تے مروائے اس مقام تے پہنچے رب کریم نے حکم فرمایا بس رک جاؤ رک گئے فرمایا اپنی بیوی نو اپنے بچے نو چھوڑ کے تے اس مقام تے چلے جاؤ المختصر پچھلا جمعۃ المبارک اس مقام نو میں عرض کر چکے ہیں حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی نو تے اپنے بچے نو چھوڑیا چند کھجوراں کچھ ستو تے کچھ پانی دا آپ نو عطا فرمائے اور آپ واپس ملک شام تشریف لے کے آ گئے وقت گزردا گیا پانی ختم ہو گیا کھجوراں ختم ہو گئیاں المختصر رب کریم دی پیاری بندی حضرت حاجرہ اللہ دی ولی آئے آپ جدو پانی ختم ہویا حضرت اسماعیل علیہ السلام نے اپنیاں ایڑیاں رگنیاں ماں سی نا تے ماں پتر دی پیاس برداشت نہ کر سکی کدی صفا والے دوڑ دیاں نے کدی مروہ والے دوڑ دیاں نے کدی صفا والے دوڑ دیاں نے کدی مروہ والے دوڑ دیاں نے 7 چکر حضرت حاجرہ نے لگائے ننگی پیری جدو 7 چکر لگائے نا حضرت حاجرہ نے جدو 7واں چکر مکمل ہویا حضرت حاجرہ نے تکیا کہ حضرت اسماعیل دی ایڑی چو پانی دا چشمہ پھٹ گئے پانی دا چشمہ پھٹ گئے اس پانی دا چشمہ پھیلدا جا رہے ہیں حضرت حاجرہ رضی اللہ تعالی عنہ اس مقام تے پانی دے چشمے نو ارشاد فرمایا زمزم دا معنی ہوندا ہے رک جا اس مقام تے دائرہ لگا کے حضرت حاجرہ رضی اللہ تعالی عنہ نے زمزم آکھیا جتو زمزم آکھیا تے پانی رک گیا اس مقام تو پانی نکلنا شروع ہویا پھٹنا شروع ہویا حضرت حاجرہ بھی رج کے پیتا حضرت اسماعیل بھی رج کے پیتا المختصر میں عرض کرنا چاہنا اوے جس اللہ دے بلیہ دے قدم لگ گئے پہاڑیاں تے اس پہاڑیاں نو رب کریم نے اپنیاں نشانیاں بنایا اور پھر قیامت تک دے حاجیاں نو تے عمرہ کرن والیاں نو رب نے حکم فرمایا اولو تک نہ تہاڈا حج قبول نہ تہاڈا عمرہ قبول جدوں تک میری بندی دی ادا نو تساں ادا نہیں کر لیندے پتہ چلیا جدوں اللہ والے کم کر لیں اور اللہ نو پسند آ جائے پھر او اللہ دی عبادت بن جاندا ہے
نبی دے غلاموں وقت نہیں. حضرت حاجرہ نے او معاملہ سارا فرمایا. المختصر وقت گزردا گیا. رب کریم دے حکم دے مطابق اس مقام تے آبادی بڑھنا شروع ہو گئی. پھر کی ہویا؟ حضرت ابراہیم علیہ السلام کدی کدی ملن آ جاندے نے اپنے پتر نو اپنی بیوی نو ملک شام تو مکہ حرم دے اندر. جس ویلے حضرت ابراہیم علیہ السلام اپنے بیوی تے بچے نو چھوڑ کے جا رہے نا, اس ویلے رب کریم دے پیارے نبی نے ایک دعا منگی اپنے رب کو. اس دعا نو میں رب کریم نے او دعا رب نو اتنی پسند آئی کہ اللہ نے اپنے قرآن چ بیان فرما چھوڑی. اچھا بولو ذرا سبحان اللہ. حضرات گرامی قدر رب کریم نے قرآن کے اندر ذکر فرمایا جدو حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیوی تے اپنے بچے نو چھوڑے آئے تے بیوی تے بچے نو چھوڑ کے جدو نظرہ تو اوجل ہو گئے تے رب دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا لینے تے ہاتھ اٹھا کے عرض کر دینے ربنا اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. رب کریم دی بارگاہ دے اندر عرض کیتی ہے سونیا کرم فرمانا میں تیرا بندہ تے تیرا نبی آج اپنے بیوی تے بچے نو چھوڑ کے تیری رضا دی خاطر جا رہے ہیں. اس واسطے میں اپنے بیوی تے بچے نو اپنی اولاد نو چھوڑ کے جا رہے ہیں. سونیا میں تیرے کو نہ دعا کرنا میرے بیوی تے بچے دا خیال رکھی ایندا تے نگاہ نظر کرم رکھیں. سونیا انہاں نو پھلاں دا رزق بھی عطا کری انہاں نو نماز پڑھن والا بنائی. المختصر میرے نبی دے غلاموں حضرت ابراہیم علیہ السلام نے دعا فرمائیاں اپنی اولاد واسطے دعا کیتی ہے. رامی قدر احباب اے او اولاد جس اولاد کی خاطر نبیاں بھی دعا کیتیاں. اج دا بھی نوجوان اگر پریشان ہو جائے اج دا بھی بابا پریشان ہو جائے آندے کری صاحب میرے پتر واسطے دعا کرنا. خدا دی عزت دی قسم بابیاں نو اپنے نوجوان پتنا دی بیماری دا دستیاں روندیاں ویکھے آندے میرے پتر دا ایکسیڈنٹ ہو گیا کری صاحب دعا کرنا. آندے میرے پتر نو فلاں بیماری لگ گئی ہے کری صاحب دعا کرنا. میں عرض کرنا لوگوں اے کوئی عام نہیں دعا اے پتر ہونا اولاد ہونا اے کوئی عام چیز نہیں ہے. اے تے ایسا میوہ ہے جڑا نبیاں تے پیغمبراں بھی لے آئے. ایسے واسطے میاں صاحب نے فرمایا سکھ پترا دی ڈاڈی ہوندی تے کہہ گئے لوگ سیانے نبیاں پیغمبراں بھی منگیا تے کر عذر بہانے. حضرات گرامی قدر حضرت ابراہیم اللہ کو دعا پہ کر دینے. آج بھی آ کے دیکھ لو اس مقام تے کوئی پھلاں دے درخت نہیں ہے لیکن ہر طرح دا پھل اس مقام تے مل جاندا ہے. اس مقام تے کسے قسم دی کھیتی نہیں ہے لیکن ہر طرح دی زراعت اس مقام تے موجود ہے. آکھیا صرف 1400 سال نہیں 4000 سال گزر گئے. اللہ رب العزت نے آج بھی اس مقام نو اللہ دے نبی دی دعا دا صدقہ پھلاں دی کھیتی بنا چھڑیا. آج بھی ہر طرح دا پھل اوتھے موجود ہے. آج بھی ہر طرح دی زراعت اوتھے موجود ہے. آج بھی ہر طرح دی کھیتی اوتھے موجود ہے. گرامی قدر احباب اے حضرت ابراہیم دی دعا دا صدقہ ہے. اللہ رب العزت نے حضرت ابراہیم دی دعا نو کیسا قبول فرمایا. قیامت تے آ سکدی ہے لیکن اس مقام تو رزق ختم نہیں ہو سکدا. بلکہ میں اتنی گل ضرور آکھاں گا بیلیاں اللہ رب العزت کی قسم ہے ساری دنیا تو رزق ختم ہو سکتا ہے لیکن اس مقام تو نہیں ختم ہو سکتا کیونکہ اوتھے اللہ نے نبی نے اپنی اولاد واسطے دعا کی تھی ہے.
اللہ نے اس مقام تے رزق بتھیرا کیتا ہے المختصر میرے نبی دے غلاموں اللہ رب العزت نے موقع حکم فرمایا ابراہیم جی سونیا حکم فرمایا ہن میرا گھر بنا من بیماری آ گئی ہے آؤ نہ ہن میرا گھر بنا لو اللہ رب العزت دے حکم تے حضرت ابراہیم ملک شام تو چلے اس مقام تے صفا سے مروہ دے درمیان جس مقام تے حضرت اسماعیل تے اماں ہاجرہ موجود نے اس مقام تے آ گئے نے فرمایا پترا آنا ہن اللہ دا گھر بنا لئیے اللہ دے گھر بنا من دیواری آئے اللہ رب العزت دے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ مستریاں دا کام پہ کر دینے اللہ رب العزت دے پیارے پیغمبر حضرت جناب اسماعیل چھوٹے جے بچے نے پتھر اٹھا کے اللہ دے نبی اپنے بابے نو پہ دینے اللہ دا گھر پہ تیار ہو رہے ہیں اللہ رب العزت نے قرآن دے اندر فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اچھا کو زبان اللہ جنہوں قرآن سن کے مزہ آندہ ہے اچھا کہ سبحان اللہ میں قرآن دوبارہ پڑھسا پھر پتہ سلجی کرا قرآن سن کے سبحان اللہ آندہ ہے اللہ نے ارشاد فرمایا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی سبحان اللہ توڑے سبحان اللہ تبی سبحان اللہ غرامیت بن حباب رب کریم نے فرمایا ان اول بیت وضع للناس فرمایا سب تو پہلے جس گھر نو تعمیر کیتا گیا فرمایا لوگاں واسطے انساناں واسطے فرمایا او اللہ دا گھر کعبۃ اللہ فرمایا جدوں اس گھر نو بنایا گیا فرمایا اس گھر دے ارد گرد ہر طرح دی برکت رکھی ہے اللہ نے عالمین واسطے اس گھر نو ہدایت والا بنا چھوڑے آئے المختصر میرے نبی دے غلاموں حضرت ابراہیم علیہ السلام نے گھر بنایا اللہ دا گھر بنایا بیت اللہ دی تعمیر فرمائیے بیت اللہ دی تعمیر کرنے واسطے جڑے معاملات جڑیاں مشکلات پیش آئیاں المختصر حضرت ابراہیم علیہ السلام اس پتھر تے تشریف فرما ہو گئے نے آج بھی او پتھر مقام ابراہیم دے نام تو کعبہ دے اندر موجود ہے میرے نبی دے غلاموں جو اس پتھر دے کھڑے ہو گئے نے پتھر تے کھڑے ہو گئے اللہ دا گھر پہ بنا دینے دیوارہ اچھیاں ہوندیاں جا رہیاں پتھر بھی ہوا دے اندر اڑدا جا رہے ہیں اس پتھر نے حضرت ابراہیم دے قدمہ دا بوسہ لے لیا اس پتھر نے حضرت ابراہیم دے قدمہ دا بوسہ لے لیا رب کریم نے اس پتھر دی بھی شان بیان فرما چھوڑی ہے میں آنا لوگوں آج لوگ اللہ والیاں دی گل کرنے واسطے بڑے دلیلہ منگ دینے آنے نے دلیل دے وہ تیری گل ہے اللہ والیاں دی کی شان ہے میں آکھا اللہ والے دے دور دی گل ہے اللہ والیاں دے نال پتھر لگ جائے اس پتھر دا ذکر رب قرآن دے اندر بیان کر چھڑ جائے رب کریم نے قرآن دے اندر اس پتھر دے بارے ارشاد فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى او پتھر جڑا ایک معمولی جا پتھر او پتھر جڑا ایک معمولی جا پتھر قدم لگے حضرت ابراہیم دے تو رب نے فرمایا وَاتَّخِذُوا إِبْرَاهِيمَ وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى
فرمایا اس پتھر نو عام نہ سمجھنا، جن نے حج کرنا ہے یا عمرہ کرنا ہے، خانہ کعبہ دا طواف کرنا ہے، جلدی کرو جا کے پہلے اس پتھر دے اتے جا کے 2 نفل ادا کرو، اس پتھر نو مصلی بناؤ، اس پتھر دے لاگے جا کے 2 نفل ادا کرو۔ میں کہا مولا ہے تے پتھر نہ، رب نے فرمایا کلا پتھر نہ آکھ، اے او پتھر ہے او جن نے میرے نبی دیاں تلیاں چمیاں نے۔ اے او پتھر جن نے میرے نبی دیاں تلیاں چمیاں، اوے پتھر میرے نبی دیاں تلیاں چم لے، او پتھر عام نہیں تے تو تے میں میرے نبی دیاں جالیاں چم لئیے، رب سانو کنیاں شانہ عطا فرمائے گا۔ عجیب لوگ نے تے عجیب و غریب بندے آج دنیا دے عقیدہ لے کے آگئے۔ المختصر وقت نہیں ختم ہو گیا، اللہ رب العزت سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ایسے مقام تو اگلے جمعے چلیں گے۔